خدا۔ بسم اللہ الرحمن الرحیم، یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اغفر لی اغفر لی اغفر لی بحق سیدۃ النساء العالمین۔ بار الہا محمد و آل محمد دی عزت دا صدقہ، جتنے مومنین جتنے قدم چل کے آئے، ہر قدم تے اجر کثیر عطا فرما۔ مالک اللہ جتنی زبانہ تین کریم دے دربار اچ آمین پیاں دیاں، اپنے سوا آل محمد دے سوا کسے غیر دا محتاج نہ بنا۔ مالک اللہ رات دے سویلے جتنے حد تین بادشاہ دے دربار اچ بلند ہیں، صدقہ انہاں ہتھاں دا جنہاں دے کٹیون دے بعد حسین دیاں بھیڑاں رل گئیاں۔ مالک اللہ صدقہ اس غریب دیاں ہتھاں دا رون والے جن دے ہتھ کٹیون دے بعد حسین دیاں دھییں رل گئیاں۔ مالک اللہ باب الہوائے جبل فضل العباس دی عزت دا صدقہ اساں سارے دیاں نیک دعاواں مستجاب فرما۔ مالک اللہ محمد و آل محمد دی عزت دا واسطہ جتنے امین بیٹھیا دن اس سال اپنے گھر دا طواف نصیب فرما۔ میرے مولا چہار دا معصومین دا معرفت دے نال زوار بنا۔ بالخصوص دعا ہے مالک اللہ ملک زنجبار دی عزت دا واسطہ، مخدومہ کائنات دی زخمہ دا واسطہ، مالک اللہ بھائی طاہر دی والدہ محترمہ نو صحت کلی کامل و عاجلہ عطا فرما۔ سارے آمین آکھنا۔ میرے مالک صحت نال زندگی دراز فرما۔ مالک اللہ بالخصوص دعا ہے انہاں دے والد محترم دے درجات بلند فرما، جوار امام حسین علیہ السلام وچ بلند مقام نصیب فرما۔ ایسے مومنین جنہاں دا فاتحہ پڑھنا کوئی نہیں، انہاں دے بھی درجات بلند فرما۔ واجب نہیں ہو جب سمجھ کے امین آکھنا۔ مالک اللہ زمانے دی حجت اس وقت دے محمد دا جلدی ظہور فرما۔ بادشاہ دی آمد تو پہلے اس قابل بنا جو بادشاہ دی نلین دا بوسہ لے سگی۔ اپنی دعاواں دلان دے وچ رکھ دو ہیں، صلوات اتنی بلند پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے۔ نعرہ تکبیر، تسبیح سیدہ دا آغاز اللہ اکبر تو اندے بواز بلند تلاوت فرماؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، امتی رسول دا خوش ہو کے بولے نعرہ رسالت، نعرہ حیدری۔ سارے صاحبان یک زبان تلاوت قرآن، بازو بلند حیدری، حسینیت، یزیدیت، محمد و آل محمد دے دشمن تلانت، باواز بلند تر صلوات۔ اللہم صلی اللہ۔ اجازت ہے سے نوکری شروع کریں بابا، تھکے تو نہیں بیٹھے سائیں، صلوات پھر بھی آل محمد دی ذات تے باواز بلند تلاوت فرما۔ اللہم صلی اللہ۔ بھائیاں دو حکم آئی حاضری ضروری آئی، کوئی ذاکر بن کے نہیں بلکہ بانی ہون دی حیثیت بغیر کوئی توڑا لمحہ ضائع کیتے آل محمد منن والے جڑے میرے سامنے بیٹھے ہو تو تھوڑے نہیں بیٹھے، اللہ درجات بلند فرماوے۔ قبلہ اظہر حسن زیدی صاحب او آدھے راندے ہیں بندے کم ہوں کم ظرف نہ ہو، مہربانی سے، اور میرے سامنے ڈھیر سارے بیٹھے ہو اور آل محمد منن والا کم ظرف ہوندہ ہی نہیں، کم ظرف ہوندہ ہی اوے بزرگو جہاں دے سامنے نامے علی چویوے تے او اپنی قسمت دی طرح منہ پھیر جاوے۔ آل محمد منن والے صاحب کتاب جڑے جوان بیٹھے ہو میرا ساتھ دیوے، صاحب کتاب نام ابو دمام لکھے، حجاج بن یوسف دی شاہی اچ پی آران دے، یقیناً سارے دا ہاں ویسی گھر روندے تاں علی علی کریں دے، بازار چویندے تاں علی حق دیاں صداواں دیں دے، مسجد چویندے تاں علی حق دے نعرے مریں دے، ہر جاتے علی علی کر کے لوگوں نو دسیں دے لوگوں زندگی میری نہیں اے عطا علی ہے، اے عطا علی ہے۔
ہر ویلے علی علی کرن والا ابو دمام ہویا مریض آ گیا بسترے بیماری تے حجاج بن یوسف ملعون خدا استلانت کرے حاکم اعلان کر کے پیا دے بعد جے کیتا علی علی میری طرفوں اس نو سزا دیتی ویسی 400 کوڑے اس نو مارے ویسے اس کرائے اعلان اس دے دربار دے جڑے حاضر بیٹھے لطف لوے اسے دے دربار ایک بندے جڑا ابو دمدام دو دوست ہے جڑا حاضر بیٹھے ہاں تھر ویسی علی آلے دا دوست ہون دائی اوئے جن دے دل اچ علی وسد ہوئے ابو دمام دا ہے دوست سنے اس اعلان جڑا علی علی کرے سی اس نو مل سی سزا جلدی دنال ٹردہ آئے ابو دمدام دے گھر ویک کے پیا دے تو ہر جاتے علی علی کرے نے اے مسجد میں نے تاں علی علی بازاری چو گزر دیں تاں علی علی واپس گھر آندے تاں علی علی تینو نسن آیا آج دے بعد علی دا نام چاونا مفت نہیں بلکہ اس دے بدلے سزا مل سی بسم اللہ تشریف لایا حسین صلوات باواز بلند تلاوت فرما میرے بعد مولد عزت دار مدا خان بھائی زین عباس جھنڈیر سے اجازت ہے صحیح تو کرنے ہر ویلے علی علی توجہ ہے بابا تو کرنے ہر ویلے علی علی تینو دسن آیا ہر ویلے جو علی علی کرنے ہن ملنی ہے سزا جڑا حاضر بیٹھے لطفہ ویسی پہلے ستو یا بستر بیماری تے اس دا سنے اس پیغام بجڑا آل محمد دا منن والا سجے حد دے وچ آساد آسرا لے کے بازار علی پاسے ٹرن دا کی تس ارادہ دو سوال کر کے دے خیر تے ہے پہلے بستر بیماری تے ستو جائے ہن کن تیارے آدھے ہونے تے نہیں دسیا جیڑا علی علی کرے سی اس نو 400 کوڑے لگنے ہونے تے نہیں دسیا اس نو 400 کوڑے لگنے آدھے میں تے دسے آدھے وقت اس دے دربار چون کے اس نو دسنا چاہنا او کم ظرف نام علی چاون دی اتنی تھوڑی سزا نام علی چاون دی پہلے کردام گھر بے کے علی علی جڑے ملنگ مزاج بیٹھے ہو ہن ویسا اسے دے دربار سیزادہ کھڑا ظالم دے سامنے آکے حاضر بیٹھو لطفہ ویسی اے ان ظالم درویک کے پیا دے نام علی چاون تے سزا دیون والا تو ہیں آدھے ہاں میں اعلان کرائے آدھے پہلے گھر بے کے علی علی کریں دام ہن تیرے دربار علی علی کھڑا کر داں ہی جرت تا آگ کہنو میں نو مارے کوڑے اس علی علی دا قصیدہ شروع کیتا عزادار علی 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 دیاں صداواں چاچا بلند کیتیاں حاکم اشارہ کیتے اس نو مارو کوڑے مارن والا اس دے قریب آیا او پشت مرین دے تازیانہ اس دی زبان چو نام علی بلند ہوں دے کوڑے مار کوڑے مارن والا تھک گیا نام علی نہیں مکیا ویک کے پیا دے بندہ تبدیل کر علی دی فضیلت میں ہون شروع کرنی ہے مہربانی حد کسی کمی دا محتاج نہیں حالی فضیلت میں یا مہربانی صحیح حالی فضیلت امیر تا ہون شروع کرنی ڈھیر سارے لگے تازیاں نہیں دربارج بیٹھو ایک بندہ پیا دے یار ہے بجڑا اتنے مرندہ پیا تازیاں نے کہ تھائیں ٹر گیا نا تیرے ذمہ لگ ویسی پریشان تو نہیں ہوئے بیٹھے اے تیرے ذمہ لگ ویسی لوگ اکثر کمزور تے تصرف پیا وکھین دے اس دی جان بخشی کر ابو دمدام تو ہٹایا نہیں بھئی چھوڑو اس نو نہ مارو تازیاں نے ٹردہ آگیا ویڑے بڑی جلدی پیا کرداں نتیجے سیدادت والے حوالے اپنے ویڑے آیا چاچا درات دا ویلا ہویا نجف دے پاسے منہ کر کے پیا دے بادشاہ وکالتی تیری کرا تے کوڑے میں جھلاں بادشاہ نہ بھی تو آدھا چاہاں زخمی بھی میں ہوں بادشاہ مہربانی کرو نا میں نو زیارت کراؤ لفظ نہیں مکیا سجے پاسے نالو آواز بیان دی ابو دمام سرچا میں نجف جو علی آگیا حیران ہویا مولا او جتھے جلیندہ رہیاں مولا اتھے نہیں آئے مولا ہونا ہے حج دیاں ہن گلاں امیر المومنین زیر لب مسکرا کے پیدن فیصلہ آپ کرتے سڑے تے میں نہیں آیا تائیں اتھے میں نے بلایا نہیں تائیں اتھے بلایا میں آگیا اے ان کانٹے پھیرے نے ہاتھ جڑے حاضر بیٹھے ہو جین دی کانٹے نجف دے والی علی دا ہاتھ ہوئے
زخم ہو گئے سائیں ٹھیک، رات گزری بڑی جلدی، آخری 70 فضیلت دی تیرے حوالے، پہلے ٹرے آئی سوٹی دے آسرے، ہن علی دا منن والا، ولایت علی دا آسرا، بجڑا آل محمد دا منن والا، کمر مودت امیر المومنین نال صدی کر کے ٹردہ ٹردہ بازاری چ ٹردے لوگوں دے پاس ویکھ کے دے آؤ میں توں دساں علی علی کرن دا انعام کیا ہے، آؤ میں توں دساں علی علی کرن نال فائدہ کیڑا ہوندے، ظالم دے سامنے آیا حجاج پہ یاد ہے کل لالے تازیانے بھول گئے نہیں، آدھے تو اے دستا اعلان کیڑا کرائے، یادے میں اعلان کرایا ہی آج دے بعد علی علی کوئی نہ کرے، بندہ آئے ہی نہیں جڑا ستر سنے تے لطف نہ لوے ویک کے پہ یاد اچھا تیرے آکھے اور قرآن پڑھنا بند کر دے ماں، تیرے آکھے آدھے تین ڈر نہیں لگدا، کل میں مارن تازیاں نے آج وقت بے تازیاں نے جھلن آگئے، ابو دمام ویک کے پیادے جتنے ہو سکتے نہیں تازیاں نے مار، آدھے میں مرے سا تازیاں نے ہو سکتے تو مر جاویں، ویک کے پیادے نہیں کل تائی زندگی تے شاکائی، آدھے یقین نہ لائے کھڑا 40 سال دے زمانت نجف دے والی علی دیتی ہے، مہربانی سے حیدری 40 سال دا زامن نجف دا والی حسنین دا بابا نوکروں لگیا تازیانت امیر المومنین پہنچے، ساری زندگی اے ان فاتح خیبر ہتھنوی ویکھے نا، یقیناً آئے تو روڑ بیٹھیں تے ڈھائی مار کے رویا حسین دا بابا، ایک نے سلمان پہ پوچھتے ہیں مولا ہتھنوی ویدے ہو، مولا روندے بھی ہو تڑپ کے پہ فرمیندن روندہ تائیاں ہاتھ بھی موجود ہیں تے حسین دماغی زخمی ہو دی رہی، مرحبا ہائے قبول ہوئی ماں حسین دی راضی ہوئی، بھائیاں دا حکمہ 217 اللہ اس بی بی دے صدقے بھائی طاہر دی والدہ نو صحت نال زندگی عطا فرماوے، عزاداروں ظاہری طور تے ویکھ رہے ہمیں ہر اکھ اشک بارے، ظاہری طور تے آخری ویلہ تیرے میرے رسول دا، سائیں 63 سال دی ظاہری زندگی، اللہ جانے حسین دے نانے دی جگرچ کیڑا درد آئی، 63 سال دی عمرچ 350 سال آلے بجڑے نو پہ فرمائنن سلمان میں نو آسرہ دے، عزاداروں ایک پاسو نجف دے والی علی آسرہ دیتا، بے پاس 350 سال دا بجڑا سلمان، اور دولت گیٹ دے غیور عزاداروں پہلی دفعہ روندو یا نبی مسجد دے ممبر تے آ بیٹھا، سامنے ڈھیر سارے اصحاب دا مجمع، ممبر تے نبیان دا سلطان تے انج رنے جو ڈاڑی ہنجوہ نال پس گئی، صحابی تڑپے ہاتھ بن کے پیدن مولا خیر تہے، نوکران دے ہوندے پہ روندے ہو، تڑپ کے پہ فرمیندن روندہ تاہاں میں محمد توادے درمیان 63 سال دی زندگی گزاری، آدھن جی مولا حسین دا نانا پیادے میں محمد ہو کے پیا پوچھنا ہے دسو توادے درمیان کوئی ایجیت نہیں جیندی تھی میری وجہ تو زخمی ہوئی ہو، مرحبا عزاداروں تیری آیا یہ صحابیاں رونا شروع کیتا، نہیں مولا توادی وجہ نال تو ستا کے دسے دی زحمت نہیں اللہ دی رحمت بن کے آن دیئے، اکھر رسول دیاں وسیاں ڈھا مار کے پہ فرمندن حیاء کرے آئے مطا میں ٹران تے میرے بعد کلی بطول رول بنے، مرحبا پہ فرمندن میرا پتر ہے کوئی نہ، مطا میرے بعد میری کلی دھی سیدہ روندی رہ جاوے، ویک کے پہ فرمندن توڑے درمیان اگر کہیں میرے تو کوئی قرض لمن ہوئے، کہیں کوئی ادھار واپس لمن ہوئے، آج میں محمد موجود ہاں، لازو میرا وطن سمجھے، ملک دا کوئی مجمع نہیں سمجھدا، ایک بندہ دے مولا ہی دیں یہ گلنا کیوں پہ کریں دے ہو، ڈھا مار کے پہ آدن ہمیشہ پیوان دے ادھار، پیوان دے قرض پتر چکیں دن، رو کے پہ آدن عادتاں پیاں میں ٹرنے میرے بعد پتر میرا ہے کوئی نہ، میری کلی دھی زہرا ہے متا روشنی دے سامان چاہ کے میری دھی دے بوئے تے آ جاؤ، مرحبا عزاداروں قرض دا ہے نام، آخر مجمع چو ایک بندہ سہیں اٹھے ویک کے پیادے مولا فلاں مقام تے زید بھئی تسا میں نو مارے آئی تازیاں نا، جڑے جوان بیٹھے آئے کرے رسول پہ فرمیندن حیاء کر میں رحمت للعالمین بن کے آیا، اد نہیں مولا فلاں مقام تے تسا تازیاں نہ مارے آئی، رسول فرمایا اس لگے ہوئے تازیاں نے دے بدلہ لے سے،
آدھے ہاں مولا رسول سلمان در ویک کے پیدن سلمان جی مولا ویک کے پیدن دے تازیانا شالا امت دی پوری اترے میں محمد دی نب ویسی آدھے نہیں مولا او سگمہ تازیانا رسول فرمائے سلمان ونج حسنین دی مانو آگ تازیانا چاڑے سن باروں ڈیڈی دیا بیٹھا انما دی آیت تلاوت کی تھی پردے دے اندروں مخدوم کائنات سین سلمان پیادے بی بی توارے بابے تازیاں نہ منگائے رومنے بیٹھے دے ویکھے میں درے ان پردے چو میری سین ہاتھ ودھایا تازیاں نہ آیا سلمان دے ہتھاں تے بڑی جلدی پہ کرداں اے ان میری سین ہاتھ بن کے پہ فرمیندے ہیں چاچا سلمان جنگ دا موسم کوئی نہیں بابا میرا اوکھا ودہ ٹر دے ہیں چاچا سلمان دسا سک دیں میرے بابے تازیانہ کیوں منگائے نہیں آیا بندہ جڑے سمجھ کے آئے نہ کرے متھا سلمان دا زمین چاہ لگے رو کے پیادے بی بی نراز نوے نا مسجد تیرے بابے کہہ دو دھار دے منے مرحبا مسجد و بندہ آئے جے تیرے بابے دو تازیانہ مارنے تازیانے دا نام ہے تڑپ کے پہ فرمیندن چاچا سلمان جے مارنے نا تازیانہ جڑا اس دے ہاتھ تے ونج رکھیں اور سامنے ہاتھ بن کے آکھیں جنہوں مار نہیں نا اسے دی کلی دھیئے جڑی پردے دے اندر بے کے تیری منت کر کے پیا دیئے جے ضرور مار نہیں نا ایک تازیانہ میرے حسن مار ایک تازیانہ حسین مارو پیا دیئے پوتر کتھے منظور ہیں میں نے بابا بڑا پیارا مرحبا دی میرا رحمت کل بابا میرا جہان دیا ازتالا بابا رونا لے منگی کرو دعا شال چھوٹی اولاد دی ماں نہ مر جاوے ہکو غربت دوین اللہ نہ کرے چھوٹی اولاد دی چاچے ماں مر ونجے نا پورا دیں جنازہ ویڑے چپیا رہن دے چاچا بچیاں نو احساس نہیں ہوندہ سارا نقصان کتنا ہوئے تیج نہ ماد جنازہ سیزادہ ویڑے چٹر ویندے وقت قیامت دی رات ہوندیے او پہلی رات تازہ تازہ چھوٹے یتیم بچے تر تر سجنہ دا مووے دن کوئی وارث بنے تا ٹھیک نہیں تا جتھے جا لب دیئے اتھائیں سامیں دن عزداروں جنہ مسلمانہ تو بطول لکا کے دفنا کے نہیں جنہیں 40 قبریں بڑھائیاں ونجن او دفنائی نہیں ویندی لکائی ویندی ہے عزداروں پہلا وین اتنی ہائے کریں جڑی پردے چاہی بیٹھی ہے تیرے میرے حق کے دعا کر کے جاوے عزداروں مسلح عبادت امیر المومنین آئین چاچا پہلی دفعہ حسین دا بابا سائیں روندے بھی کھڑن نماز شروع کی تینے پاس دنال سیزادہ ملک زنجبار ہاتھ ودا کے بیا دیئے یا علی نماز مکہ لط پائے گئی عزدار حیدر قرار نماز مکمل کی دیئے آرہ کے بیادن فضا بین بطول دے بعد کوئی نوی قیامت آدھی یا علی میرے نال ایک وار اپنے ویڑے تیاں اور وڑا لے حیدر قرار آوین قیامت منظر آئے چھوٹا جیا حسن میرا مٹی تے بیٹھا روزے دوے کیا دے نانا امیر پتر رول گئے آد نانا جنو چیداوے آج مٹیاں تے بیٹھا مرحبا امیر نہ بڑے ہو سکتے قیدی زندگی دی آخری مکان ہویا عزادارہ حیدر قرار منظر اٹھایا آوات ویکن دو نکیاں نکیاں دیا پہلی وار مٹی تے سدیاں یار آواتی چھوٹی نو آنا لا کیا دی نروا مما دور تر گئی ہے عزادارہ امیر المومنین منظر اٹھایا آج نہ بیڑیوں منظر وکھین دیا ہویا آج یہ نہیں مولا تیری عزت قسمیں جیڑے ویلے دبتول دفنا کیا ہے آج یہ حسن مٹی تیروں دا بیٹھا ہے او دیئے روندیاں بیٹھیں آج یہ ہر جان اٹھائے میں نے حسین نہیں لبدا آج یہ اللہ جانے ماد بار میرا غریب کن گیا روڑا لے منظر کیڑے فاتح خیبر تلوار چاہ
لائی ہوئی ہے مدینے دیا گلیاں دے وچ ودے دوڑ دے رو رو کے ودیا دن حسین ماں دے قاتلاں دی نگری ہے عزادارہ جنہ جنت البقیع چاہے در قرار آئین قیامت منظر آئی 5 سال دا حسین ماں دی قبر دے نال ان ستے جویں نکے بال ماں دے نال سمدین سجا باز چاہ کے ماں دی قبر تے رکھیا ہے رنے تے رو رو کے پیا دے بیرات رضا کیویں چائے ساں ٹکڑے آئے